اس ویلے میں مین بازار لاہلیاں دے وچ موجود ہاں تے کل اپنا پاکستان دا 78واں جیہڑا ہے اوہ یوم آزادی معرکہ حق دے نال منایا جا رہیا ہے، جتھے دوسرے لوگ پاکستان چ رہن والے پاکستان دا جیہڑا جشن آزادی منا رہے نیں۔ اس حوالے نال ساڈی جیہڑی سکھ کمیونٹی ہے، اوہ وی پاکستان دا جیہڑا جشن آزادی ہے، اوہ وی اپنے نا وطن دے نال پیار کردے نیں تے کس طرح پیار کردے نیں، اس حوالے نال میرے نال گل کرن واسطے انیل سنگھ موجود نیں، اوہناں نوں پچھدے ہاں۔ جی انیل سنگھ، پہلے تے تسی ایہہ دسو کہ تسی ایہہ ساڈے شہر دے وچ واحد بندے ہو سکھ کمیونٹی دے جیہڑے لاہلیاں چ رہ رہے، تے تہانوں اج تک کوئی مسئلہ لاہلیاں دے وچ تے دوسرا پاکستان دے وچ تسی رہندے ہو تے تہانوں پاکستان چ رہنا کیہو جیہا لگدا ہے کہ تہاڈا وی اسے طرح پاکستان ہے؟ جی بالکل، ماشاءاللہ، ساڈا وی اس طرح پاکستان ہے جیویں، بلکہ اسی تے ایہہ سمجھدے ہاں کہ تہاڈے نالوں وی زیادہ اسی پاکستان نوں یعنی کہ چاہندے ہاں، دلوں چاہندے ہاں، کیونکہ ساڈے جیہڑے گرو صاحبان سی، اوہناں دا وی، ساڈا جیہڑا سکھ مذہب آ مین، اوہ پاکستان چوں شروع ہویا۔ جداں کہ تسی کہہ لو کہ اپنا حج کرن دور جاندے ہو، ہاں جی۔ ساڈی حج ہی پاکستان دے وچ آ۔ اس توں ودھ کے ہور ساڈے واسطے کی آ؟ باقی لوک وی بہت پیار کردے نیں، اچھے لوک نیں، سانوں ماشاءاللہ ایتھے بہت پیار ملدا وا پاکستان دے وچ۔ سب ملکاں نالوں زیادہ سانوں پاکستان دے وچ ہی پیار ملدا، تاکہ پوری دنیا دے سکھ پاکستان دے وچ آن واسطے ترسدے نیں، پاکستان دی مٹی واسطے ترسدے نیں۔ اگر اسی کہہ دیندے ہاں نا کسے نوں کہ بھئی باہر ملکاں جا کے کہ اسی پاکستان چوں آئے ہاں، ننکانہ صاحب توں، اوہ ساڈے پیراں نوں وی متھا ٹیکدے آ، ساڈے پیر چومدے آ۔ اینا مطلب سکھ مذہب، سکھ کمیونٹی جیہڑی اوہ اپنی اس گرو استھان دے نال محبتاں کردے نیں، اپنی محبتاں ونڈاندے نیں۔ جی بالکل، بالکل۔ تے ایہہ انیل سنگھ، تسی ایہہ کی سمجھدے ہو کہ اپنے جیہڑے ادارے نیں اوہناں واسطے کی تہاڈا کہنا ہے؟ نویں پیڑھی جیہڑی ہے اوہدے واسطے کی تسی کہنا چاہو گے کہ اوہ پاکستان دی ترقی واسطے اپنا بہتر کردار ادا کر سکدے نیں؟ جی بالکل کر سکدے نیں، کیونکہ اک چیز ہیگی، جیہڑے مذہب جیہڑا ہوندا نا جی، مذہب بہت وڈی شے ہوندی، انسان نوں مذہب ہی اگے لے کے جاندا وا۔ دنیاداری، پیسہ کمانا، بے شک اسی کما رہے ہاں، ایہہ سارا کجھ ایتھے رہ جائے گا، رہنا اوہی ہے نال جیہڑا مذہب دے نال جڑیا ہوئے گا، ٹھیک ہے۔ اسی ساریاں واسطے ایہی پیغام کردے ہاں کہ جی دیکھو جی، جیہڑا تہاڈا وطن ہیگا پاکستان، ساڈے واسطے بہت اہمیت کردا وا تے پاکستان نوں ہی لے کے ٹرنا وا اگے، ٹھیک ہے۔ پاکستان زندہ باد ہے، زندہ باد ہے تے زندہ باد ہی رہے گا۔ تے سانوں اپنے اداریاں دے نال موڈھے نال موڈھا جوڑ کے کھڑا ہونا چاہیدا، تاکہ اوہ اپنے جیہڑیاں وطناں دی جیہڑی حفاظت کردے نیں، اگر اوہناں دے وجود نال ہی ساڈا وجود ہے۔ کیونکہ اگر ساڈے ادارے جیہڑے نیں اوہ کمزور ہون گے تے اسی کمزور ہوواں گے، تے سانوں نویں پیڑھی تے پرانی پیڑھی نوں رل کے چاہیدا کہ اوہ اپنے وطن دی حفاظت لئی، اپنے وطن دی ترقی واسطے جان وی حاضر کرن تے ہر قسم دا بہتر جیہڑا کردار اوہ ادا کرن کہ تاکہ جے پاکستان دنیا دے وچ جیہڑا اوہ ہور اپنا جیہڑا امیج اوہنوں بہتر کرے۔ جی، پاک آرمی، اسی ایہی کہنا چاہواں گے کہ پاک آرمی زندہ باد، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔ بالکل جی، اگر ساڈی ایہہ پاکستان چ رہن والی کمیونٹیاں نے اپنی، تسی دیکھ رہے ہو کہ اوہ پاکستان آرمی نال کس طرح محبت کردے نیں تے اوہ وی نعرہ لاندے نیں، پاکستان آرمی زندہ باد، پاکستان زندہ باد۔